پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی حکومت سن 5 اگست 2019 سے بعد جد اس سن مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت ختم کر کے علاقے دے اتے فوجی محاصرہ مسلط کیتا ہویا ہے، کشمیریوں کو بے اختیار بنانے اور انہاں کو حق رائے دہی تھی محروم کرنے دے واسطے کافی سارے اقدامات کیتے ہیں۔ مودی حکومت تے 5 اگست 2019 دے غیر قانونی اقدامات دا بنیادی مقصد ہی مقبوضہ جموں کشمیر وچ مسلماناں کو پاسماندگی دی طرف تکیلنا، انہاں دے اختیارات انہاں کو کھسنا اور حق رائے دہی تھی انہاں کو محروم کرنا سا۔ مودی حکومت مقبوضہ علاقے وچ مسلماناں کو سیاسی، آئینی، ثقافتی اور معاشی طور دے اتے بے اختیار کرنے دے ایجنڈے دے اتے عمل پیرا ہے اور جموں کشمیر دے ہر طبقے، فرقے یا نسل تے تعلق رکھنے والے مسلمان ہندوتوا پالیسیاں دے نشانے دے اتے ہیں۔ مودی حکومت اپنے کشمیر دشمن ایجنڈے کو اگے بڑھانے دے واسطے منمانی طور دے اتے ایک تے بعد ایک احکامات جاری کر رہی ہے۔ ہر کشمیری مسلماناں کو انہاں دی اپنی سرزمین دے اتے بیکار کرنا RSS BJP دا بہت چروکنا خواب ہے۔ ہندوتوا رہنما جموں کشمیر دی کنی شناخت کو ختم کرنے دے کھلے عام اعلان کر رہے ہیں۔ بھارت اقوام متحدہ دی قرارداداں اور بین الاقوامی قوانین دی سراسر خلاف ورزی کردے ہوئے مقبوضہ جموں کشمیر وچ آبادی دے تناسب کو غیر قانونی طور دے اتے بٹا رہا ہے، کیونکہ مودی علاقے دے مسلم اکثریتی تشخص کو ختم کرنے دے اتے تلیا ہوا ہے۔ مودی حکومت کشمیریوں کو اپنے وطن میں بے روزگار اور بیکار کرنا چاہتی ہے، لیکن کشمیری کسی بھی صورت میں BJP RSS کو اپنی شناخت کھسنے دی اجازت نہ دے سن اور کشمیری عوام ہندو جنونی قوتاں دے غلام بننے دیتے موت کو ترجیح دے رہے ہیں۔ مقبوضہ علاقے میں غیر کشمیریوں کو آباد کرنے دے مودی حکومت تے ناپاک ایجنڈے تھی مقامی لوکاں دے اندر بہت زیادہ غم و غصہ پایا جاتا ہے اور یہی وجہ ہے کہ کشمیری بھارت تھی بہت زیادہ نفرت کرتے ہیں۔ کشمیری عوام مودی دے ناپاک عزائم کو ناکام بنانے دے واسطے پرعزم ہے۔